اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سبحان اللہ۔ درود پاک میں سعادت حاصل کرو جاؤ۔ اے عبادت بہت دیر تو تھی پئیے تے بہت دیر تک تھی راسے ایک دفعہ میں کھلے دل نال پورے دل نال سردار الانبیاء دی ذات پاک دوتے درود پاک دی سعادت حاصل کرو۔ یہ میری خوش بختی ہے استاد محترم قبلہ امان اللہ ارشد صاحب دی چھانتے میری حاضری تھی پئیے۔ مرشد غیور بخاری سینجے دعائیں اور محبت مولا سلامت رکھے۔ غمگین صاحب ملک الطاف سے میسم سے گول نور سے ساری سنگت بلکہ ساری محفل وسدی راوے سارے سرکار دے غلام وسدی راوے جیدے ذکر دا ذمہ خود چیدے جیتے آپ خدا صلوات پڑھے انو عرش تے ذات فرشتے دی انو فرش تے آدم ذات پڑھے تے کوئی وقت مقرر نہیں جیلے جیدہ دل آکھے نہیں رات پڑھے اے کل کائنات محمد دی صلوات بھی کل کائنات پڑھے اے کل کائنات محمد دی صلوات دی کل کائنات پڑھے۔ صلوات دی برکت ہے سینے نہ میل کتھوں نہ زگ لگ دے سکھ نال عابد ایک وار تا پڑھ وال دیکھ تا صحیح کی میں رنگ لگ دے۔ اللہ یا محمد یا رسول اللہ۔ سکھ نال عابد ایک وار تا پڑھ ول دیکھ تا صحیح کی میں رنگ لگ دے تے جائے درد نور دی بارش دی ایک لحظہ تھی دی بس گئے نہیں کرے کون احاطہ رحمت دا بھر طول بشر دے وس گئے نہیں تے جیدے پیر مقدس چونگے ہوئے جبریل دی مٹ دی تس گئے نہیں اے گئے نہیں رات عبادت دی صلوات سوا کوئی چس گئے نہیں رات مالک نام ملائکہ دے صلوات بھیجے دے ہاتھ گئے نہیں جیدے عابد شہر دے گلیے جہاں رب قسمہ جیدے ہاتھ گئے نہیں جیدے عابد شہر دے گلیے جہاں رب قسمہ جیدے ہاتھ گئے نہیں تے نہ کہیں دے مسلک تے طنز کوئی نہ ذات کہیں دی تے تیر چل سے نہ کہیں دے مسلک تے طنز کوئی نہ ذات کہیں دی تے تیر چل سے ای گفتگو وچ زبان دیکھو نہ تھی کہیں دی اسیر چل سے ایت کے چلنی نیاز مندی نہ کہیں دی دولت جگیر چل سے اتھا جے چل سے خون خالص دے نال زندہ ضمیر چل سے چھڑے دا پیاہاں ذکر علی دا اے رنگ ہر تے رجدہ کہنی اے سن تے چھر دن حلال زادے حرام زادے بچدہ کہنی۔ ذکر علی دا اے رنگ ہر تے رجدہ کہنی اے سور تے ٹھر دن حلال زادے حرام زادے کو بچدہ کہنی تو سون تے ٹھر دا ہے ذکر بجدہ تو سون تے سڑ دے دا اون دی قسمت انہاں کو کن کر ودا جہنم جو زوری وڑ دے دا اون دی قسمت کریم ہن ایک قتل نہیں چاہندے کوئی خود اجڑ دے دا اون دی قسمت اے نو رحیم ہے او نو رجیم ہے او نو کھڑ دے تا اون دی قسمت مباہلا دی ہے ایت واضح ولا وی اڑ دے تا اون دی قسمت
انہاں دا دشمن خدا دا دشمن خدا دو تن دے تا اون دی قسمت تو اون دی قسمت دو ہوش نہ دے تو اپنی قسمت سنوار عابد اور نہیں جے ٹھرتا مہور تھیوے تو اپنا سینہ تٹھا دے انہی جے ٹھردا مہور تھیوے انہی جے ٹھردا مہور تھیوے تو اپنا سینہ تٹھار عابد علی دہے خود خدا دا لہجہ خدا دی کیمے زبان وسرا علی دہے خود خدا دا لہجہ خدا دی کیمے زبان وسرا علی جے وسرا حدیث وسرا نعوذ باللہ قرآن وسرا تئیں تو پہلے میں مر نہ پوان نبی دا جے کر اعلان وسرا علی کو مولا نبی نے آچے مچی میں مولا دی شان وسرا خدا دی قسم سوا علی دے کتھائی محبت دا مچ نہیں مچدا علی ہے ناتے قرآن عابد علی نہ ہوئے تکت نہیں مچدا علی ہے ناتے قرآن عابد علی نہ ہوئے تکت نہیں بچدا دوا بندہ کھڑان دعا بندہ کھڑان تے کو کیا دساواں جو کیا بندہ دوا بندہ کھڑان دعا بندہ کھڑان تے کو کیا دساواں جو کیا بندہ کھڑان نہ زر مال عابد نہ جنت نہ بندہ علی تو علی دی ولا بندہ کھڑان نہ زر مال عابد نہ جنت ہاں پندہ علی تو علی دی ولا پندہ کھڑاں علی دی ولا ہے کلندر دی پونجی مچھندر کو کیا سود ولا کے ہی چیزیں علی دی ولا ہے کلندر دی پونجی مچھندر کو کیا سود ولا کے ہی چیزیں سبھے پار کر کے سمندر پچے سی سبھے پار کر کے سمندر پچے سی تے منٹیں سیکنٹیں دے اندر پچے سی اے عابد کہیں شاہ سکندر دا کم نہیں علی دی گلی تی کلندر پچے سی سبھے پار کر کے سمندر پچے سی تے منٹیں سیکنٹیں دے اندر پچے سی اے عابد کہیں شاہ سکندر دا کم نہیں علی دی گلی تے کلندر پچے سی جو شاہ وفادہ سفیر کلندر جو شاہ وفادہ سفیر کلندر ملنگے تے مستیں دا میر کلندر زمانہ ہے سائل کلندر دے دردہ علی دی گلی دا فقیر کلندر زمانہ ہے سائل کلندر دے دردہ علی دی گلی دا فقیر کلندر تے علی دی ولا ہے کلندر دی پونجی پوچھوں در کو کیا سود ولا تیری چیزیں او پھتر ازل دا پہ جوٹے تے پلدا علی دی ولا دی اکو کیا تمیزے علی دی ولا دا خدا دی پسند نبی کو عزیزے علی دی ولا دا سرور نرالا تے ہر شے کو آلہ اڈاٹھی لذیذے علی دی ولا دا سرور نرالا میں سمدار تے میں نہ چڑھا کھڑا علی دی ولا دا سرور نرالا تے ہر شے کو آلہ اڈاٹھی لذیذے منافق نہ منکر سبھے ہوں دے مومن انجو انجے عابد کو ٹولا نہ ہوندہ علی دی ولا تے جے سب کٹھے ہوں دے ازل ہوئے تو سکتا رولا منافق نہ منکر سبھے ہوندے مومن انجو انجے عابد کو ٹولا نہ ہوندا علی دی ولا تے جے سب کٹھے ہوندے ازل ہوئے دوزخ دا رولا نہ ہوندا علی دی ولا تے جے سب کٹھے ہوندے ازل ہوئے دوزخ دا رولا نہ ہوندا استاد جی جو خلد مولا دی ہے خلد ملا دی نہیں خلد مولا دی ہے خلد مولا دی ہے خلد مولا دی ہے جی میں سینہ ٹھردا پہ جگہ ذکر چنا کھڑا دوئی ہاتھ بلند کرتے ہیں خلد مولا دی ہے
خلد ملا دی نہیں میں کیوں ملا دے در دی غلامی کراں خلد مولا دی جتو جنت ملی ہوں در دی غلامی کراں خلد مولا دی ہے خلد ملا دی نہیں میں کیوں ملا دے در دی غلامی کراں میں غلامی کراں پاک دردی کراں اے غلامی بھی عمرہ تمامی کراں میں غلامی کراں پاک دردی کراں اے غلامی بھی عمرہ تمامی کراں تے میں جو کھاما ایندا میں کیوں کھاما اوندا میں جو کھاما ایندا میں کیوں کھاما اوندا کیوں ای دردی میں نمک حرامی کراں گیت گاما صدا اپنے مولا دے میں نامے اپنے میں نیک نامی کراں گیت گاما صدا اپنے مولا دے میں نامے اپنے میں نیک نامی کراں میں تا مولا کو مالک منے دا فقط میں تا مولا کو مالک منے دا فقط کوئی ول پھیردا میں گلا نہیں آتا میں تا مولا کو مالک منے دا فقط کوئی ول پھیردا میں گلا نہیں آتا وہ تا من کن تو مولا تو مکریا کھڑے اپنے آقا دا کو حیا نہیں آتا میں تا مولا کو مالک منے دا فقط کوئی ول پھیردا میں گلا نہیں آتا وہ تا من کن تو مولا تو مکریا کھڑے اپنے آقا دا کو حیا نہیں آتا تے اپنے آقا دا جے کو حیا نہیں آتا اپنے آقا دا جے کو حیا نہیں آتا نالو دے دسا کی میرا اللہ کرا اپنے آقا دا جے کو حیا نہیں آتا نالو دے دسا کی میرا اللہ کرا وہ تا مولا دے در تو پرے تھی گئے کہ وہ خود کو میں اون دے سواللہ کرا وہ تا مولا دے در تو پرے تھی گئے کہ وہ خود کو میں اون دے سواللہ کرا میں سدے دائے دے وہ تا وے دے او دے وہ بھجو کردہ کی میں بھلا کرا میں سدے دائے دے وہ تا وے دے او دے وہ بھجو کردہ کی میں بھلا کرا او نہ آوے تا قسمت ہوندی خود تا میں مولا مولا کرا اللہ اللہ کرا وہ نہ آوے تا قسمت ہوندی خود تا میں مولا مولا کرا اللہ اللہ کرا تے اوے مکریا کھڑے پر حقیقت ہے جو حرف با حرف کا اوہی جاتی کھڑے اوے مکریا کھڑے پر حقیقت ہے جو حرف با حرف کا اوہی جاتی کھڑے کہتی من کن تو مولا تو پھر سی ودا خمدہ خطبہ اوے گلتے کرتی کھڑے اوے مکریا کھڑے پر حقیقت ہے جو حرف با حرف کا اوہی جاتی کھڑے کہتی من کن تو مولا تو پھر سی ودا خمدہ خطبہ اوے گلتے کرتی کھڑے تے خمدے خطبے دا نہیں بھی صاحب خمدے خطبے دا جیرہاوی منکر تھائے اور نبی سہی تو گیا اور خدا تو ہی گیا خمدے خطبے دا جیرہاوی منکر تھائے اور نبی سہی تو گیا اور خدا تو ہی گیا ان دی نیکی بھی او کو بچا نہ سکی او تا نیکی دی ہر ایک جزا تو ہی گیا تے او کو اپنی تہے ہی دعا سار گئی سید سڑی دی سکھنی سوا تو ہی گیا بغض حیدر دا انجام لٹھا تہائی او دوا تو ریے او دعا تو ہی گیا خمدے خطبے دا جیرہاوی منکر تھائے اور نبی سہی تو گیا اور خدا تو بھی گیا تے ان دی نیکی بھی ان کو بچا نہ سکی او تا نیکی دی ہر ایک جزا تو بھی گیا او کو اپنی تہے یہ دعا سار گئی سید سڑی دی سکھڑی سوا تو بھی گیا بغض حیدر دا انجام لٹھا تہائی او دوا دوری ہے او دعا تو بھی گیا او دوا دوری ہے او دعا تو بھی گیا شرط ایمان ہے
شرط ایمان ہے شرط خطے دی نہیں شرط ایمان ہے شرط خطے دی نہیں شرط خطے دی ہوئے تو وہ فرس رہا شرط ایمان ہے شرط خطے دی نہیں کوئی کوفی یا بھاوے حجازی ہوئے شرط ایمان ہے شرط خطے دی نہیں کوئی کوفی یا بھاوے حجازی ہوئے خوم تے خطبے تو پھر سی ماریا ویسی بھلے حاجی کوئی جیدہ نمازی ہوئے قوم دے خطبے تو پھر سی تماریا ویسی بھلے حاجی کوئی جیدہ نمازی ہوئے تے سکون پیدے قرار پیدے سکون پیدے قرار پیدے جو نال ہے درد پیار پیدے تہوں میں عابد ای درد چھے گیا ای درد بلدہ وقار پیدے تہوں میں عابد ای درد چھے گیا ای درد بلدہ تہوں میں عابد ای درد چھے گیا ای درد بلدہ وقار پیدے اور رات ہجرت یا جنگ خندق علی دی ہر جا وفا گواہ اور رات ہجرت یا جنگ خندق علی دی ہر جا ای جو سبوک رسول دے بیٹھو نارد اپنی محبت مار لینے پہ میں نوکری دینا کھڑا یہ اگر محبت بیٹھو ایک دفعہ چاسلا دوئی ہاتھ میں بلند کرتے نار آئے اور رات ہجرت یا جنگ خندق اس فلا والا لے پتہ لگ دے جو میں ٹھرا لے سنوے اور رات ہجرت یا جنگ خندق علی دی ہر جا وفا گواہ ہے علی دی طاقت بچینی مرحب یا تر خیبر خدا گواہ ہے جے روٹی سودھی قطار بخشی علی دی اجد سخا گواہ ہے علی دے لالے دے سر دا صدقہ آباد کرب و بلا گواہ ہے جے نال پنجتن دے پیار کہنی نماز روزہ زکات صدقہ جنال پنجتن دے پیار کہنی نماز روزہ زکات صدقہ جنال حیدر دے ویر کہنے ولات جنت دی تات صدقہ علی ہے باب العلوم مولا علی ہے باب العلوم مولا علی شجاعت دا بادشاہ علی ہے باب العلوم مولا علی شجاعت دا بادشاہ ہے ای درد جگ تے سخا مشہور ہے علی سخاوت دا بادشاہ ہے یہ نت شرافت نازی تے علی شرافت دا بادشاہ ہے نجس کوئی گوری ری نفرت علی طہارت دا بادشاہ ہے توری نبوت دے بعد امامت توری نبوت دے بعد امامت علی امامت دا بادشاہ ہے علی دے سر سے ولادت تاج ہے علی ولایت دا بادشاہ ہے علی دے سر سے ولادت تاج ہے علی دے سر سے ولادت تاج ہے علی ولایت دا بادشاہ ہے نبی دے بعد علی دی شاہی صدا زمانہ ہے یا علی دا نبی دے بعد علی دی شاہی صدا زمانہ ہے یا علی دا مقام خمتے نبی دے لب دے دیکھو ترانہ ہے یا علی دا اساں ہے نوکر اندے دیوانے جرہ دیوانہ ہے یا علی دا اساں ہے نوکر اندے دیوانے جرہ دیوانہ ہے یا علی دا اتو بھی لوٹ جو خود دا قیدی وسیع خزانہ ہے یا علی دا اتو بھی لوٹ جو خود دا قیدی وسیع خزانہ ہے یا علی دا نہ دنیا داری قرآن آدھوچ نہ دنیا داری قرآن آدھوچ تے ہون پچھوں ہے تو پیر نہ کر نہ سوچے پائے ہون خدا دا بلدائی درد یا ونڈی دیر نہ کر نہ سوچے پائے ہون خدا دا بلدہ ای درد یا ونڈی دیر نہ کر عیسیٰ سے پلدہ ویساوی کہنی عیسیٰ سے پلدہ ویساوی کہنی تو کئی دیوارا سوچیں دا بیچی عیسیٰ سے پلدہ ویساوی کہنی تو کئی دیوارا سوچیں دا بیچی علی کو مشکل کشا پکارا کہ نہ پکارا سوچیں دا بیچی علی کو مشکل کشا پکارا عیسیٰ سے پلدہ ویساوی کہنی تو کئی دیوارا سوچیں دا بیچی علی کو مشکل کشا پکارا کہ نہ پکارا سوچیں دا بیچی وہی ہوتا در ہے جو روٹی بدلے دے قطارا سوچیں دا بیچی یہ ہوتا در ہے ٹھیک ہے یا بیٹی یہ ہوتا در ہے جو روٹی بدلے دے
قداراں سچے نہ بیٹھی تے سید تیری جے تیرے ہاتھن ولا بہاراں سچے نہ بیٹھی تے سید تیری جے تیرے ہاتھن ولا بہاراں سچے نہ بیٹھی تو بنتے مومن علی کو من کھن تو بنتے مومن علی کو من کھن اساجی اکھی نور تھی وسی تو بنتے مومن علی کو من کھن اساجی اکھی نور تھی ون علی جے تیری سمجھ نہیں امداد اساجی نظریں تو دور تھی تو بنتے مومن علی کو من کھن اساجی اکھی نور تھی ون علی جے تیری سمجھ نہیں امداد اساجی نظریں تو دور تھی ون علی دے دشمن دے نال ساڈا نہ کوئی تعلق نہ کوئی یرا علی دے دشمن دے نال ساڈا نہ کوئی تعلق نہ کوئی یرانا شداد دی ہے ہمیں جو جنت کروں دا ہے بھلے خزانہ او اتوی سر دے او اتوی سر سے صدا جہنم دا ٹھکانہ علی دے منکر دی گہری زندگی علی دے منکر دا کیا زمانہ علی دا منکر نبی دا منکر نبی دا منکر دا جی نہیں سکتا تے ایچے موزی دے نال عابد رکھوں تعلق